السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت بھی ٹھیک ہوگی، بالکل فٹ فاٹ ہوں گے۔ پنکھے کا شور آپ کو تنگ کر رہا ہوگا، اس لیے میں پنکھے کو کر دیتا ہوں صبح صبح بند، ٹھیک ہے۔ 9 بج چکے ہوئے ہیں، ناشتہ بن چکا ہوا ہے، ناشتہ کرتے ہیں۔ ناشتہ کرنے کے بعد ہم نکلتے ہیں اور دیکھتے ہیں کہ آج کی کیا مصروفیات ہے، کیا پلانز ہیں۔ لیکن سب سے پہلے ناشتہ کر لیتے ہیں، کیونکہ بھوک بہت زیادہ لگ چکی ہوئی ہے اور پانی میں نے ابھی تک نہیں پیا۔ جب سے میں سو کے اٹھا ہوں، گھنٹہ مجھے تقریباً ہونے والا ہے، میرا گلا بالکل خشک ہو چکا ہوا ہے۔ تو کافی زیادہ پانی پینا، کیونکہ کل ڈاکٹر نے بولا تھا کہ بھائی پانی بہت زیادہ یوز کرنا ہے، اور میں نے کل کا ہی سب سے کم یوز کیا۔ ناشتہ کرتے ہیں پہلے۔ ناشتہ بن کے آ چکا ہے ہمارا۔ ناشتہ ہمارا جیسا کہ بنتا ہے، چائے اور فرائی پین کے اندر ہی۔ یہ دیکھیں ریڈی ہے۔ ابھی ناشتہ کر کے تو پھر ہم نکلتے ہیں ٹینٹ میں۔ اک دو بنانیاں سی بابا جی ٹک ٹاک تے، ٹک ٹاک لئیاں نیں بنا تے ہن بےبے نوں لے کے جانا ڈاکٹر دے کول۔ تے اپنا تے میں کل چیک اپ شیک اپ کرا لیا سی، تے ہن بےبے نوں لے کے جانا ڈاکٹر دے کول۔ تے بےبے نوں میں کہیا پہلے آپاں چلیے۔ تے ہن بےبے نے لے لیا دوپٹہ شپٹہ۔ ہاں ماں جی، ریڈی؟ ہاں بےبے، میں ون، ٹو، تھری، حسنوں کی پریاں حاضر ہوں۔ بےبے نے سویر دا منہ دھوتا ہویا، مڑ کے منہ دھوتا۔ تے چلو اٹھو، ہن وی سویر سویر ہی اج 9 وجے نیں۔ آ جاؤ، بےبے نوں لے کے چلیے جی ہن ڈاکٹر دے کول تے جا کے تے فیر جیہڑا نا آپاں مڑ واپس مڑے نیں آ۔ اجے 10 وج گئے نیں تے باہر 10:15 ہو گئے آ۔ تے باہر لوواں، اجے 9 وجن ڈیا وا۔ لوواں بہت تیز ہوئیاں ہونیاں نیں، مینوں پکا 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 300% یقین ہے کہ لو نے جیہڑا نا اخیر کیتی ہونی۔ تے بےبے کہندی میں ملتان جانا۔ ہیوی، ہیوی دھپ، ہیوی۔ چلو جی، چلیے۔ سٹارٹ ہویا، بند ہویا۔ چلو چلیے۔ لو جی، گھر پہنچ گئے آپاں ہن، ٹھیک ہے۔ تے کھل جا سم سم۔ اج میں اک بڑی پرانی چیز لبھ کے لے کے آیا بڑے دیر بعد۔ آج تہاڈا بھائی لے کے آیا پھٹاں۔ ہائے ہائے ہائے، باہر موسم اینا کو سوادی، میں کہنا نظارے آ گئے۔ ہاں بھئی جوان، ٹھنڈ پئی فیر کہ نہیں؟ مجبوری دا ناں شکریہ، مجبوری دا ناں ہے پھٹ۔ پھٹاں چیک کرو تسی، ماشاءاللہ، کھلی کھلی پھٹ۔ پھٹاں نوں اگ لگ گئی پئی۔ جدوں اسی پھٹاں بیجی دیاں سی نا، پھٹ ہوندی سی 10 روپے کلو، 15 روپے کلو، ہیں؟ تے ہن پھٹ کی بھا؟ 100 روپے کلو۔ استغفر اللہ۔ ہن چلیے جی اک دفعہ پنڈ۔ ہن پنڈ دیاں تیاریاں نیں، پنڈ جانا سی، ٹھیک ہے۔ بےبے کردی پئی سی فون، بےبے کہندی سی آ کے پتر چکر لا جا۔ تے ہن رومال شمال آپاں پا لیا گل دے وچ، ایہدی آپاں ولنی انج کر کے سر دے اُتے ٹوپی جی۔ اوئے ہوئے ہوئے، گرمی توں بچن لئی بابا جی، گرمی بہت زیادہ ہے۔ ایہہ ویکھو، انج کیتا آپاں، انج آپاں چوراں دا کرنا نقاب۔ ایہہ آ لو جی۔ تے ہن آپاں موٹر سائیکل بھجانی ہے تے آپاں چلنا پنڈ ٹک ٹک، کیونکہ گرمی چیک کرو، فل شدت ہے گرمی دی۔ 12 وجن والے، 11:30 تقریباً ہو چکے ہوئے۔ اور اگلا سین میں تہانوں پنڈ جا کے دساں گا، پنڈ جانا کیوں ضروری ہے، کیونکہ پنڈ اک بہت ہیوی خوشخبری ہے، جا کے تہانوں دساں گا۔ Bye bye. لو جی، حاطے چ وڑیا ہی آں، اجے میں موٹر سائیکل کھڑی کرن آیا تے ماشاءاللہ گاں اپنی سو پئی ہے۔ ہاں جی اویس بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہے، شکر اللہ، الحمدللہ۔ تے گاں اپنی سو پئی ہے تے نواں ایڈیشن آیا، وچھا کہ وچھی ہے؟ وچھا ہے۔ وچھا۔ لو جی ماشاءاللہ، ایہہ اپنا نواں مہمان آیا۔ ایہہ مہمان جی نوں بڑے لاڈاں تے پیار نال پال رہے آں، سونو نام رکھیا۔ سونو ناں رکھیا۔ ایہدا منہ ڈبونا سی پانی چ، گرمی لگن ڈئی ایہنوں۔ ہاں۔ پانی پیندا وا۔ متھے تے پا دے ایہدا ماڑا جیہا نا پانی، دو کو بکھاں بھر کے۔ گرمی مناؤن ڈیا۔ پانی پین لگ گیا۔ لو جی ماشاءاللہ، پانی پونی پین۔ ہیں؟ منہ پھڑ کے بالٹی چ ڈبو دے، آپے پی لوگا، نہیں تے ٹھنڈا ہو جاؤگا، ناساں نوساں جیہڑیاں نا۔ لو جی، اویس میاں نے ناں رکھ تا ایہدا سونو۔ چل بھئی، پی لے یار۔ چل آپے پی لوگا بالٹی اگے، اورے نوں کر کے بالٹی ماڑی جیہی نا، اورے نوں رکھ دے۔ لو جی، ایہہ نواں ایڈیشن آ گیا۔ تے آہ کٹا کھول لا، ایتھے دھپ آئی کھلوتی، اوہ اودھر نوں بنھ دے۔ اوہ تے چھاں آ چلی، اوہ تے ڈھلا جیہا کر کے۔ ایتھے دھپ نہیں آ چلی؟ چل ویکھ لئیں جھٹ کو جے دھپ، ایتھے دھپ آ جانی، کیونکہ ایتھے دھپ آ جاندی ہوندی اے کلیاں تے نا، دوواں تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نے بخشے؟ چنگا وا پت۔ چنگا؟ توں سنا؟ شکر اللہ۔ میں سنیا میرے پت دا لگدا سی ٹھیک ہویا۔ میں کہنا کل دوائی کھادی آیا، فریش ہو گیا۔ میں تاں بڑی بڑا اج تے نواں سوٹ پا کے بیٹھی، گلاب گری بن کے۔ سوٹ چ دھیان پے گیا آؤندے دا۔ آؤندے ہی میں کہیا اج تے نواں سوٹ تے نویں چنی، کتے ایہہ کھلی کھلی بیٹھی۔ چنگا نہیں لگا، ماں سوہنی بن کے بیٹھی؟ چنگا لگیا، چنگا لگیا، کیوں نہیں چنگا لگیا؟ کہ اوہی پا لاں پرانے والے؟ نہیں نہیں، ٹھیک ہے، نویں لے کاہدے لئی، پا کے رکھیا کر۔ ہاں، ٹھیک۔ میں سنیا زخم ہو گیا، کتھے ہویا؟ ایہہ کی وجیا؟ وجیا نہیں سی کجھ۔ ہاں۔ دانا جیہا بن گیا سی آپے ہی لگدا۔ ہن ہو گیا صحیح؟ ہاں، ہن دوائی کھادی اے، آرام لگ گیا۔ نہ چھلیں، نہ چھلیں، اجے ہرا لو۔ اچھا، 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 اچھا۔ ہور صحت طبیعت سب ٹھیک اے؟ ماشاءاللہ ٹھیک اے سب۔ یس اے؟ یس۔ فل؟ فل یس تاں نہیں گی اجے۔ ہاں۔ ہن دوائی کھانی آ، ہن فل یس ہو گیا۔ تے گرمی دا کی صورتحال؟ گرمی دا تاں ویکھ لا توں۔ ڈولی ڈولی تے نہیں پئی گرمی نال؟ ڈولدی تاں بہت آ، پر بچدی رہنی اندر۔ لک جانی آں اندر، مونہہ بنا کے۔ تے لکی رہیا کر نا، توں ایتھے بیٹھی برانڈے چ، توں اندر پیا کر۔ میں تیرے انتظار چ بیٹھی سی۔ چل میں ہن آ گیا نا۔ ہاں۔ چل پا جتی فیر۔ ہاں، چلدے آں اندر ہن، چل بہہ تاں لئیے۔ ایہہ تیرا جی نہیں کردا، تینوں کی گھبرا پیندا؟ گھبرا نہیں پت، ویکھ کے خوشی ہوندی اے۔ خوشی ہوندی اے؟ ہاں۔ خوشی تے نہیں ہیگی، کتھے اے خوشی؟ بہت زیادہ۔ خوشی کتھے اے؟ میں خوشی تھوڑی۔ اوہ مڑکا آیا کوڑیاں چ میاں۔ مٹھا وا۔ مڑکا مٹھا؟ پتاں دا مٹھا ہوندا۔ اچھا۔ لو جی، ہن بعد چ ملدے آں۔ ہن بہہ بہہ کے میری ہو گئی بس بس۔ لک دکھدا میرے کول، بہتی دیر بیٹھا نہیں جان ڈیا۔ تے ٹاٹا بائے بائے، ہن آپاں لوڈے وچ ملدے آں۔ توں تے کہندا سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لے بےبے مبارکاں ہووے۔ ہاں۔ پوتے دیاں چنڈ لواتی اے۔ تے ہور ہن چنڈ لوانی سی۔ ماشاءاللہ، گگلو مگلو دی اسیں لواتی اے چنڈ۔ اگلا نینداں پوریاں کر رہیا اے۔ اوئے اکھاں تے کھول سوہنیا۔ ہیں؟ نہیں، نہیں کھولدا اکھاں۔ آئے، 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 آئے۔ ناساں وے پھلائیاں ہیں۔ مونہہ تھانی ساہ نہیں لیندا، ناساں گھٹ کے ساہ لیندا، ناساں کھول کے آئے۔ کیویں ڈڈو وانگوں ناساں کڈھیاں ایہنے۔ ہاں وی جوان۔ کاکے۔ دادی نوں اکھ تے مار۔ اشمان۔ اوئے۔ چاچو آیا، اشمان دا چاچو آیا سی۔ اوئے، ایہہ۔ شانے دا چاچو آیا سی نا۔ ایہہ ہسے، ہسدا پیا سی۔ آہ تویت کاہدا پایا؟ ایہہ نظر دا۔ اچھا۔ اشمان اے، ایہہ چاچو آیا کاکے دا۔ دند نکلے؟ نہیں، دند ایڈی چھیتی کتھوں نکلے؟ کوئی وی دند نہیں نکلیا؟ نہیں پت، دند بچے دے نہیں ہوندے۔ ہے، اوہ دند دند کڈھ کوئی۔ 6-7 مہینے دا ہوندا۔ بدام بدوم چبنے نیں ہن۔ ہاں۔ لے لا انگڑائیاں، لے لا۔ لے لا انگڑائیاں۔ کھول، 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 گئی، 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 گڈی گئی، گڈی گئی، گڈی گئی، گڈی گئی۔ لو جی، منڈا ساڈا تے نا آپدیاں نینداں فل مستی پوریاں کر رہیا۔ رونقاں پاؤن لگیاں۔ ایہہ اکھاں کھولدا وی کہ مینوں ویکھ کے بند کر لیندا؟ میں جدوں آؤنا اکھاں نہیں کھولدا جواب۔ نہیں، آ جاگے گا ہن تے اکھاں تے ساریاں کھول۔ مینوں لگدا مینوں ویکھ کے نا میسنا جیہا بن کے بہندے نیں، جیویں کیویں گھرے پروہنے ہوندے تے اوہ بال جیہڑے نکے ہوندے، اوہ گھاؤ موں جیہے بن کے جا کے سون دی ایکٹنگ کردے، تے ایہہ وی مینوں لگدا مینوں ویکھ کے انج کردا۔ ایہہ صحیح، ایہہ صحیح۔ خوش ہوندا۔ اشان، شبان۔ اوہنے گھٹ لیا۔ گھٹ لیا۔ اوہنے بولی گھٹ لیا۔ ایہہ ہسیا ای، ہسیا ای، گیا، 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 گیا۔ ماشاءاللہ۔ ایہہ کھولی اکھ، کھولی اکھ، کھول دے۔ ٹنڈ وال تے فیر بھری ہوندے نیں۔ ہاں، وال آ گئے فیر۔ مشین میں لے کے گھلدا، مشین پھیر دتی دوجے تیجے چوتھے دن۔ مشین لے کے گھلدا میں نکی بریک نا بالکل۔ ہاں۔ تے اوہ تیجے چوتھے دن پھیر دتی ہوندی۔ اجے نہیں، سوا مہینہ نہا کے لاہنے۔ اچھا۔ ہاں۔ لو جی، منڈا ساڈا جیہڑا نا کم ہو گیا۔ ہن آپاں ایہدا نا چھیتی چھیتی آپاں ایہدا ویاہ کر دئیے۔ پھلو پھلو وی کٹوا دینی ایہدی۔ ہیں، پھلو کٹا دئیے؟ مسلمان بنا دئیے۔ او پھلو، پھلو کٹا دئیے تیری؟ ہیں، تیری جیہڑا، تیرا جہاز جیہڑا نا آپاں لوا دینا۔ اوئے ہوئے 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 ہوئے، عثمان دا جہاز اڈ جانا شوں کر کے۔ ہیں عثمان میاں؟ ہاں۔ جہاز ڈھا دینا آپاں، جہاز ڈھا دینا۔ ایہہ چپ۔ جہاز دے ناں تے اگلا چپ ہو گیا نال ای۔ ہائے ہائے، میں پکھا بند کر کے ویڈیو بنا رہیا، گرمی بڑی، نہیں تے پکھے دا تے رولا ای بہت، پکھا تیز بہت چلدا، بہت چیکاں ماردا۔ ہن گرمی نہ ہو گئی، بس، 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 بند کر دے، بند کر دے۔ 3 hours later. لو جی، ماشاءاللہ، ساڈا محمد عثمان ہتھ بنھی کھلوتا سی اگے جیویں نماز پڑھن لگا، تے میں جس ٹائم کیمرہ آن کیتا تے نال ای اوہنے ہتھ چھڈ دتے نیں۔ اوہ ویکھو، اوہ اک ٹیڈھی میڈھی ساری رس گئی آ، ہتھ چ چلی، ہتھ چ ہن آئی آ، ٹھیک اے، تے ہن دوبارہ چلی سی تے ہن دوبارہ نال رس گئی۔ لو جی، ایہہ آ گیا اپنا گرمیاں دا پھل تے ایہہ اپنے بوٹیاں دے ماشاءاللہ جموں ساڈے پکن لگ گئے نیں، ہجے کچے پکے نیں۔ مامن کھانے، مامن۔ جموں ٹرائی کر لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مامن کھانے آ میرے کول۔ ایس سیزن دے جموں نیں، کھٹا اے۔ اجے مینہہ نہیں نا پیا، اپنے پاسے۔ کھٹے، گودا تھوڑا، گٹک موٹی۔ اوئے ہوئے، بہت کھٹے، چاچو نوں کہندے، بہت کھٹی جمن۔ کڈی موٹی گٹک۔ لے۔ پنڈ چ کھان دا پتا کنج مزہ آؤندا؟ انج کھادا، ایہہ گئی گٹک۔ انج گٹکاں ویہڑے چ کھلار کے سٹو، ماں بھین گالاں کڈھن، فیر ہوندا سواد۔ کیوں محمد عثمان؟ اوئے اوئے، ہے سکون نال سوندا نینداں چ۔ ہن اپنا ہو گیا جان the time تے رات واہوا ہو گئی، کوئی 8 وج گئے نیں تے میں کہیا ہن ٹائمو ٹائم نکلیے، کیونکہ ہنیرا فیر بہتا وی ہوئی جاندا۔ فیر رات نوں نا اک تے ساڈے پنڈوں جاؤ نا شہر تے رستہ خراب ہوندا۔ شہر چ تاں کوئی سین نہیں ہوندا ایس طرح دا، لیکن ایہہ کہ پنڈوں جدوں جاؤ نا فیر رستہ خراب ہوندا۔ تے گرمی بابا جی واہوا ای ایں گھڑمس وجیا پیا۔ نم دے اتے ویکھو تسیں، کوئی پتا شتا نہیں ہل رہیا۔ پنڈ دے وچ ویکھو تہانوں تارے نظر نہیں آن گے اجے، کیونکہ اجے تارا کوئی نکلیا کوئی نہیں، اجے چٹا چٹا اے۔ مطلب شام ہون ڈئی، ہن تھوڑا لیٹ ہو جاندا کم، 8 وج گئے نیں۔ تے موٹر سائیکل کھلوتی اپنی دوسرے ہاتھ چ، ہن اودھر چلدے آں۔ ایہہ میں گھر دے بیک والے ہاتھ چ سی ادھر، ایہہ بالن شالن ویکھ رہے ہووگے تسیں۔ ہن اودھر چلدے، اودھر موٹر سائیکل پھڑدے آں، پہلے ساریاں نوں اک واری الوداع کریے، ملیے شلیے، تے فیر آپاں نکلدے آں واپسی نوں، کیونکہ جا کے تھوڑے کم شم ہے نیں، اوہ کرنے نیں، نبیڑنے نیں۔ تے ہن ٹائمو ٹائم ای میں کہیا نکلیے، 8 وج گئے نیں تے جاندیاں جاندیاں 8:30 ہو ای جانے نیں۔ لو جی، مجھ اپنی بنھی پانی دے اتے تے منڈا اپنا ادھر وی کوئی نہیں گا۔ مینوں لگدا منڈا کتے گواہ تے نہیں ہو گیا۔ اویس میاں، لے منڈا ادھر لگا مجھاں چ وڑیا، ویکھیں کتے دھیان نال، تھلے نہ آ جائیں۔ لو جی، ایہہ اپنا نکا جیہا وچھڑو، وچھڑو میاں ریسٹ کر رہے ہیں۔ میں کہنا وی ایتھے ککڑ ای گاں، ککڑ ای گاں۔ تے ہور کی، توں ککڑ وانگوں توں تے لکیا پھردا سی، میں تینوں لبھی جان ڈیا ایتھے، میں کہیا اویس میاں نوں لبھدے پئے۔ ایہہ نکے بکرو بکرو تے ایہہ اپنی کھلوتی اے سوزوکی۔ ہن ماریے کک تے نکلیے۔ ماشاءاللہ چیک کریں جی، چاند بالکل سامنے، بالکل سامنے چاند۔ گھر پہنچن والا، جی ٹی روڈ پہ چاند نظر آیا ماشاءاللہ۔ لو جی، آپاں آ گئے آں گھر، ٹھیک اے۔ ہن جے گھر دا دروازہ کھل گیا تاں اندر چل جاواں گے۔ ایہہ حالات تے بہت برے ہوئے پئے نیں۔ السلام علیکم مہارانی، کیسی ہیں؟ ہیں؟ اللہ، ستی پئی، اٹھی۔ نینداں پوریاں ہو رہیاں نیں، نینداں۔ نینداں پوریاں ہوئی۔ بابا جی، منہ ہتھ دھو لئیے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایڈی سوہنی شکل ہوئی پئی۔ او مائی گاڈ، ایڈا سوہنا منہ تے میں اج تک ویکھیا ای نہیں۔ ہاں جی، واہوا ساری واک کر کے تہاڈا بھرا دیکھو کیس حالت دے وچ، میں کہنا بھج بھج کے سارا جیہڑا نا واپس آ چکیا۔ تے ہن جیہڑا نا آپاں لینے آں شاور، شاور لے کے کپڑے شپڑے چینج کردے آں تے اس توں بعد فیر چلدے آں کوئی چائے the plan, کیونکہ چائے دی بہت زیادہ طلب ہو رہی اے۔ میں باہر پارک دے وچ سی تے اکو واری جیہڑا نا مینوں چائے دی کوئی خوشبو آئی کسے دے گھروں، تے دل نے کیتا کہ جا کے نا بوہا کھڑکاواں۔ فیر میں کہیا اس طرح پہلے اک بوہا کھڑکا کے، رات دے 12 وجے پئے نیں تے جتیاں پین، تے تسیں صاحب جی واک کرو، گھرے چلو تے گھرے جا کے اپنی بناؤ تے پیو۔ ہن آپاں پہلے لئیے شاور، اس توں بعد فیر چائے دا بندوبست کردے آں۔ لو جی، چائے وغیرہ پی کے تہاڈا بھرا ہو گیا فارغ، ٹھیک اے۔ چاہ بناؤن توں بعد جیہڑا نا ولاگ بنانا مینوں یاد ای بھل گیا۔ ہن چاہ پی کے تے میں کپ رکھیا تے اچانک مینوں یاد آیا، میں کہیا یار میں تے اج دا ولاگ اینڈ ای نہیں کیتا۔ تے چلو ایتھے آپاں اج دا ولاگ کردے آں اینڈ۔ امید اے کہ تہانوں ویڈیو اچھی لگے۔ ویڈیو اچھی لگے، ویڈیو لائک، شیئر، کمنٹ تے چینل سبسکرائب کرنا نہیں بھلنا۔ چینل نوں جلدی جلدی یار زیادہ توں زیادہ سبسکرائب کرو تسیں، کیوں ہن تے ویوز وی اپنے بہت زیادہ ڈاؤن ہو گئے، 300-400 تے چلے گئے۔ اینے تے میں کہنا تھکے توں تھکے چینل دے وی نہیں آندے، جنے منی فیملی زیادہ اپنا سپورٹ کرنا چھڈ گئی۔ منی فیملی ایداں نہ کرو، پیار محبت پوری ونڈیا کرو، ٹھیک اے۔ تے زیادہ توں زیادہ جیہڑا نا چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ کرو تے اپنے عزیزاں نوں لازمی شیئر کریا کرو تے بیل آئیکن پریس کرنا نہیں بھلنا تاکہ آن والے ہر نویں ولاگ دا نوٹیفکیشن ملدا رہوے۔ تے انشاءاللہ تہانوں بہت اک وڈی خوشخبری دین والا میں۔ تے اک چیز سر مینوں دسو یار کہ نیانیاں دے جیہڑی آپاں سنتاں کرائی دیاں نیں، اسیں اجے کشمکش دے وچ آں، نیانا ساڈا ہو گیا کوئی نواں کو دناں دا، تے اوہ کنی کو دیر دیاں کرائی دے؟ تے ایڈا کو تے میں نہیں کران دے رہیا، ٹھیک اے۔ تے امی کہندی کہ آپاں کرا دئیے، 7 دناں دے کرا دئیے، تے لک دسو، اوہ اجے وچارا ہے ای عثمان صاحب ایڈا کو، اوہدے تے کی کرنے، اوہدے وچارے نوں ہتھ لاؤن نوں جی ڈر لگدا اوہنوں کہ ہے کی ہے۔ تے دسو ہاں کہ ایڈے کو نیانے دے کرا دینے چاہیدے آ کہ کوئی تھوڑا وڈا کر کے؟ میں کہنا تھوڑا جیہا وڈا ہووے، اوہدیاں سنتاں اوہناں نوں یادگار یاد رہوے، جیویں سانوں پراتاں چ بہا بہا کریاں سی، ہیں، پرات چ بہا کے چاچے نے کہیا، "اوہ جہاز گیا تے جہاز گیا"، تے ہن جدوں اسیں تھلے نوں ویکھن لگے تے لے جہاز غائب ہو گیا۔ تے دسیو ہاں ذرا کہ کڈے کو ایڈے نیانے دی کرا دینی چاہیدی اے کہ یا تھوڑا وڈا کر کے کرانا چاہیدا؟ اپنا ایکسپیرینس لازمی شیئر کریا جے۔ انشاءاللہ ملدے کل نوں اک نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ، بائے بائے۔